अरशाते फरशाते दुनियाते दुनियाते नावरगा कोई नहीं कोई नहीं कोई नहीं। दो साबिर ने कायनात अंदर एक आबिद एक शबीर दो साबिर ने कायनात अंदर एक आबिद एक शबीर एक बेड़ा सामने कतल होया شیرے لاشا چک کے اس غردا کر نبیاں حیران گیا ایک چک کے لاش سکینہ دی ات لب دا قبرستان گیا بڑی مشکل نال دفن کتے ایک پتر تے ایک ہمشیرے دو صابر نے کائنات اندر ایک عابد ایک شبیرے کائنات چ دو پیو پترا دی نہیں ملنی ہور مثال ایک سامنے بھین دے قتل ہویا سامنے بھین دے قتل ہویا ایک قیدی بھین دے نال ایک رویا ناک تے نظر دی تک بھین دے کھلے ہوئے وال ایک بھین یتیم دے غربت تے رت رویا چا سال ایک نیزے دے غم کردائے زینب دی پردہ داری دا کربل تو لگے شام تائیں نہیں رک دا خون مہاری دا دو اپنو پترانے ویکھیے شہیرے صابر نے کائنات اندر ایک عابد ایک شبیرے دو صابر نے کائنات اندر ایک عابد ایک شبیرے مظلوم حسین نو کربل وچ چپ غازی ویر دکھا گئی بازاراں تے درباراں وچ سجاد نو خون روا گئی ہے او برقے منگ دی شامی اکو جدے گر اتری تطہیرے صابر نے کائنات اندر ایک عابد ایک شبیرے شبیر نے کربل وچ لوگو ہائے لاش بہتر چائے نے سر نیزے ویک بہتر دے عابد نو غش وی آئے نے دو صابر نے لٹ دی ویکھی اسلام نو حسن بچاون لئی شبیر نے سب کچھ وار دتا کچھ زخمی بال تے پھپیاں نال مظلوم سا
सजाद जिहाद किता खुले हथ शब्बीर दी फौज दे सर सजाद दी फौज असीरे Say shabbat shalom.